اب میں اس شخصیت کو دعوت دینے جا رہا ہوں جو اس وقت ہمارے پاس تشریف فرما ہے۔ مجھے ابھی بھائی احسان الہی بتا رہا تھا کہ وہ شخصیت ہیں جنہوں نے 4 ماہ اسلام کی خاطر، دین کی خاطر بغیر قصور کے جیل کے اندر گزارے ہیں۔ آج الحمدللہ اللہ نے باعزت بری کر کے، رہا کر کے، آج اللہ نے ان کو توفیق بخشی ہے۔ اللہ نے ان کو ہمارے پاس پہنچ کر، یہ ہمارے لیے اعزاز کی بات ہے کہ وہ سمندری سے اتنا لمبا سفر کر کے وہ شخصیت ہمارے پاس تشریف فرما ہے۔ اللہ اس میرے بھائی فاضل بھائی کی عمر میں، علم میں برکت عطا فرمائے۔ میری مراد غازی السلام جناب حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب خطیب اعظم سمندری، میں ان سے گزارش کرتا ہوں کہ وہ مائک پہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ بل تعصرون الحياة الدنيا والآخرة خير وأبقى بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی، بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی۔
اس ویلے دا کوئی نہیں بیلی تے جدو جاسی جان اکیلی دشمن مرے تے خوشی نہیں کریے دشمن مرے تے خوشی نہیں کریے تے سجنا بھی مر جانا ایڈی کرتے دن گیا محمد اڑکنوں ڈب جانا تے چنگی مندی بیلیاں کھولو چنگی مندی سجنا کولوں تے سووری ہو جاندی پر یار یاراندہ گلا نہیں کر دے پر یار یاراندہ گلا نہیں کر دے اصل فریت جنان دی اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوا کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کائنات امام الانبیاء خطیب الانبیاء جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال پروگرام جن بھائیوں نے محنت کوشش کر کے پروگرام رکھے ہیں مسجد انتظامیہ جماعتی نوازی تساں تمام دوست احباب اللہ پاک سبنا دی حاضری محنت کوشش اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے نہایت قابل احترام خطیب اسلام حضرت مولانا حافظ عتیق الرحمن تبانی صاحب حافظ اللہ تعالی انہاں دے رفقا دوست احباب اور نہایت قابل احترام محترم بھائی احسان الہی ظہیر صاحب یزدانی گیسٹ ہاؤس اللہ پاک سبنا دی محنت محبت اپنی رضا و رحمت علی قبول فرما کے قیامت والے دن نجات دا سبب اور ذریعہ بنائے حضرات میرے تو قبل شاعر اسلام حضرت مولانا محمد سلمان ربانی صاحب حافظ اللہ تعالی تساں احباب نو جگا رہے سن تڑپا رہے سن توڑا ذوق تازہ کر رہے سن اللہ پاک انہوں نے صحت و ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور نہ تو قبل میرے چھوٹے بھائی نہایت قابل احترام خطیب پاکستان بلبل قرآن محبوب عوام حضرت مولانا حافظ محمد عثمان فیصل صاحب حافظ اللہ تعالی بہت ہی شاندار گفتگو فرما چکے ہیں حضرت مدنی صاحب ماشاءاللہ اسٹیج تے تشریف فرما نے اور دیگر علماء محترم محمد قاری جاوید امجد جاوید صاحب وہاڑی تو اور تساں تمام دوست احباب اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے مختصر اور تھوڑے ٹائم دی اندر چند باتاں جو میرے ذمے ڈیوٹی لگائی گئی ہے محترم بھائی حافظ احسان الہی ظہیر صاحب اور بھائی حافظ عتیق الرحمن تبانی صاحب فرما رہے سن کہ فکر آخرت دی تیاری قبر حشر دے معاملات اس حوالے نال گفتگو نہیں چاہیے چونکہ پچھلے دنوں استاد محترم بابا تبلیغ حضرت مولانا
ماسٹر رحمت اللہ کشمیری صاحب رحمہ اللہ تعالی اور رضائے الہی دینا وفات پاگد انہاں واسطے دعائے مغفرت دی اپیل بھی ہے. دعا کرو اللہ پاک انہاں نو کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرمائے. لواحقین نو بورا سانو صبر جمیل دی توفیق نصیب فرمائے. موت کا منظر، موت قبر حشر دے معاملات اس حوالے نال ڈیوٹی لگائی ہے. میں کوشش کراں گا آخرت دی تیاری دے حوالے نال اپنی اور تہاڈی اصلاح لئی کو چند باتاں کرن تو بعد میں یہ دعا کراں گا اللہ میرے سمیت سبنا نو آخرت دی تیاری کرن والا بنا دے. حضرات منٹاں والی گفتگو توجہ میری طرف رہے، کوئی گھنٹیاں والا پروگرام نہیں. انشاءاللہ میری گفتگو بھی منٹاں والی ہوئے گی، توجہ میری طرف رہے. امام المحدثین فقیہ الامت 5374 حدیثاں دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ پیارے پیغمبر دے بڑے ہی پیارے ساتھی نے. حضرات موت اور زندگی دی کشمکش اندر آخری ساواں تے لیٹے. توجہ ہے میری طرف. حضرت تبانی صاحب میں بلا تخیر بلا تمہید گفتگو دا آغاز کیتا ہے چاہے شاہ تو پہلے پروگرام ختم ہو جائے. اور تواڈے اس مرکز دے اندر پہلی مرتبہ اللہ پاک نے تواڈی زیارت دا موقع دیتا. ویسے بھی الہ آباد ٹھینگ موڑ کافی عرصے بعد کوئی 3-4 سال پہلے ایک دفعہ حاضری، کافی عرصے بعد تساں احباب دی زیارت لئی اللہ پاک نے موقع دیتا ہے. میں دعا کرنا اللہ پاک ساڈی حاضری قبول فرما لے. میں اللہ پاک دی رحمت اور توفیق دے نال چند بات عرض کرنا چاہنا، پھر میں اپیل کراں گا توجہ میری طرف رہے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آخری ویلہ موت اور زندگی دی کشمکش اندر موت دے بستر تے سمجھو لیٹے نے. لوگ تیمارداری لئی عیادت واسطے آ رہے نے، پتہ لین واسطے آ رہے نے تے آ کے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی خبر لیندے نے. تے منظر کی ہے سیدنا ابو ہریرہ رو رہے نے، آنسو بہا رہے نے، روئی جا رہے نے. اللہ اکبر اللہ. تے کسے کیا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کیا موت دے ڈر تو رو رہے ہو؟ موت دا وقت قریب ہے. موت اپنے پنجے تواڈے اندر گڈنا چاہندی ہے، اس واسطے ڈر کے رو رہے ہو کہ موت نے ہن جان نہیں دینا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمان لگے بھائیو گل اے نہیں، میں موت کو ڈر کے، صرف موت کو ڈر کے نہیں رو رہا. ویسے بھی موت کو ڈر کے رونا یہ کوئی دنائی تے عقل مندی والی گل نہیں. دیانتداری نال تساں مینوں جواب دینا، جڑا بندہ موت کو ڈر کے روئے، نسے پجے کرلائے، ماتم کرے تے بیان کرے، کیا موت انہوں معاف کر دے گی؟ بول دیں. اگر موت کو ڈر کے رویا کرلایا جائے، شور شرابہ کیتا جائے، موت انہوں جان دے گی؟ نہیں. حضرات جنہ بھی رو لو پٹ لو، نہ کوئی طاقت کم آنی ہے، نہ کوئی رونا کم آنا ہے، نہ سرمایہ نہ دولت. جڑا رب دا فیصلہ ٹل ہے حضرات، وہ وقت جڑا لکھ دیتا ہے ایک لمحہ بھی اگے پیچھے ہو سکتا نہیں. حضرت ابو ہریرہ فرماندے نے میں موت کو ڈر کے نہیں رو رہا، وجہ کچھ اور ہے. تے لوگ آندے نے وجہ کی ہے؟ پیغمبر دے ساتھی نو حضرت ابو ہریرہ نو لوگ ترلا کر دینے، آندے نے ابو ہریرہ او کیڑی وجہ رو رہے ہو؟ تو انہوں آج روا دیتا اس وجہ نے، ذرا سانو دس دے ہو، وضاحت کر دے ہو کیوں رو رہے ہو؟ تے پیغمبر دا غلام پتہ کی آندہ ہے؟ فرمایا بل تو سرون الحیات الدنیا، 30واں پارہ. فرمایا بل تو سرون الحیات الدنیا والآخرۃ خیر و ابقا. میرے پاک پیغمبر دے پیارے ساتھی
حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روندیاں روندیاں اے قرآن دا مقام پڑھ دینے اندر لوگوں مولا فرما رہے نے بل تؤثرون الحیات الدنیا، اے دنیا عارضی ہے، دنیا فانی ہے، بقا رہنے والی آخرت دی زندگی ہے، ہمیشہ ہمیشہ تے آخرت نو رہنا ہے۔ موت تو بعد قبر حشر دے معاملات بڑے اوکھے تے بڑی لمبی زندگی ہے۔ قبر تو بعد جڑا آخرت دا سفر موت تو بعد شروع ہونے والا یہ سفر بڑا لمبا ہے۔ سنو دھیان نال آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے کوئی جانور کوئی پرندہ سمندر دے کنارے تے ایک پرندہ سمندر دے کنارے بیٹھ جائے، چونجے دے نال پانی دا قطرہ اٹھائے، اور نوجوانوں تے بابیو اللہ دا واسطہ جے گل دھیان نہ سنیا جے الہ آباد ٹھینگ موڑ دیو باسیو، میرے پاک پیغمبر فرماندے نے او جانور تے پرندہ چونج نال جڑا پانی دا قطرہ اٹھائے گا، ایک پانی دا قطرہ جڑا چونج اندر اٹھایا، سمجھو اے دنیا دی زندگی ہے، دنیا دی مثال ہے، اے دنیا دی زندگی ہے، باقی پورا سمندر اے تے آخرت دی زندگی ہے۔ آخرت دے مقابلے اندر دنیا دی زندگی اینجے جویں سمندر اندر چونج دے نال پانی دا قطرہ کوئی پرندہ اٹھاندا ہے۔ حضرات میں دس رہا ہوں میرے پاک پیغمبر دے غلام حضرت ابو ہریرہ رو کے آندے نے بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا، فرما دے نے لوگوں دنیا عارضی ہے، اے زندگی دنیا دی عارضی ہے، بقا رہنے والی آخرت دی زندگی ہے۔ دنیا دی اندر تے 4 دن زندگی گزار کے آخرت دا راہی بن جانا ہے۔ میں آج اس واسطے رونا ہاں، ابو ہریرہ فرماندے نے میں اس واسطے رونا ہاں، اے دنیا عارضی آخرت دا سفر بڑا لمبا ہے، موت تو بعد جڑا سفر شروع ہون والا وہ سفر بڑا لمبا ہے، میرے کول نیکیاں والا زیادہ راہ تھوڑا ہے۔ ہائے اللہ، حضرت ابو ہریرہ فرماندے نے میرے کول نیکیاں والا زیادہ راہ تھوڑا ہے، آخرت دا سفر بڑا لمبا ہے، انجام پتہ نہیں کی بنے گا۔ حضرات پھر رون لگ پے، رشتہ دار کول بیٹھے نے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ، اے دروازے کھولو، شور آ رہے دروازے ذرا کھولو، کھڑکیاں ایک دو کھول دیو، صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر دا غلام روندیاں روندیاں نا اپنے گھر والے اہل و عیال نو بول کے آندے نے گھر والے ہو گل سنو، جدو میں دنیا تو چلا جاواں، جدو دنیا تو میں چلا جاواں، میری میت دے نال میرے جنازے دے نال بین کرن والیاں نال نہ جا، میری بات سمجھ آ رہی ہے؟ حضرت ابو ہریرہ فرماندے نے میرے جنازے دے نال رون والیاں، ماتم کرن والیاں، بین کرن والیاں میرے جنازے دے نال نہ جان، کیوں؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ماتم کرنا، بین کرنا، رون پٹن تو منع فرمایا ہے۔ نالے میرے پاک پیغمبر دا غلام کی آندہ ہے، حضرت ابو ہریرہ فرماندے نے لوگوں جگہ دے پیر دا غلام آندہ ہے، میرے جنازے دے نال اگ بھی قبرستان نال نہ لے کے جایا جے، کیوں؟ امام الانبیاء نے قبرستان اگ لے جان تو منع فرمایا۔ جو گلاں کر دیاں او ٹائم آ گیا جڑا میرے تیرے تے آن والا، جڑا حافظ رحمت اللہ کشمیری تے آ گیا، او ٹائم آ گیا۔ قرآن دا کل نفس ذائقۃ الموت، کہتے قرآن دا کل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون۔
हजरात मौत दी अल्लाह पाक ने मौत जिस बंदे दी लिख दी, जेड़ा टाइम लिख दिता है, उस वक्त मौत आके दबोच लवेगी, मौत आके अपने पंजे जिस्म ते गढ़ देवेगी। मौत ने एक लम्हा भी मोहलत नहीं देनी। जेड़ा टाइम रब ने मुकर्रर कीता है, बंदा सफर अंदर है, बंदा घर दे अंदर है, ये बच्चा है या जवान है, ये बुढ़ापे नूं पहुंच गया, औलाद नूं सहारे दी लोड़ है, ये जवान पुत्र है, मापियां नूं लोड़ है, ये माए बच्चे यतीम हो जाणगे, बच्चे रुल जाणगे, ये बाप ए बच्चे रुल जाणगे। मौत नहीं जे वेंदी, जेड़ा टाइम लिख दिता अल्लाह दी कसम, मौत ने आके दबोच लेना है। ना उथे ताकतां कम आउंदियां ने, ना उथे इल्म कम आउंदा है, अल्लाह जुल जलाल दी कसम, ना उथे तो माल ते दौलत कम आउंदी है। अल्लाह पाक ने जेड़ा टाइम लिख दिता, कोई गुनहगार है, कोई नेकोकार है, गुनहगार कोई बड़ा इबादत है, नेक कोई बड़ा अल्लाह वाला है। मौत ने एक लम्हा भी मोहलत नहीं देनी। ऐ सुनो ध्यान नाल, हजरत अबू हुरैरा ते वक्त आ गया रसी अल्लाह तआला, इधर उधर वेखी जांदे हो, जरा मेरी तरफ वेखो, मैं जी बात समझाने की कोशिश कर रहा। जग्गां दे पीर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने, हजरात गल सुनिया जे, मेरे पाक पैगंबर ने फरमाया, हजरात दुनिया की जिंदगी इंज जिवें परिंदा चुंझ नाल पानी का कतरा उठांदा है, बाकी पूरा समुंदर ते आखिरत की जिंदगी मैं दस रहा सा। हजरत अबू हुरैरा आखिरी वेला है, आंदे ने आखिरत का सफर बड़ा लंबा, नेकियां वाला ज़ादेरा थोड़ा, मैं इस वास्ते रो रहा, गल्लां गल्लां करदियां करदियां वो टाइम आ गया, आसमान तू मलकुल मौत आया अल्लाह पाक दे आर्डर नाल, और रूह जनाबे अबू हुरैरा दी रूह पाक निकली। हजरात रूह वाला पंछी निकलिया, रूह वाला पंछी उड़ गया, जिस्म वाला पिंजरा खाली रह गया। लोग वेंदे ने, रिश्तेदार वेंदे ने ते उच्ची बोल के आंदे ने, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। नहीं मौत किसे नू छोड़ दीजिए, चुन चुन के कलियां तोड़ दीजिए, मुख प्यारियां वल्लों मोड़ दीजिए। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। अल्लाह दी कसम बड़े बड़े आए, दस मैनू खतीबे मिल्लत हजरत अल्लामा एहसान इलाही ज़हीर शहीद रहमतुल्लाह अलैह किथे ने, दस मैनू चन जैसे चेहरे वाला हजरत अल्लामा हबीबुर रहमान यज़दानी शहीद किथे ने रहमतुल्लाह अलैह, दस मैनू मुफक्किर इस्लाम हजरत मौलाना मुईनुद्दीन लखवी रहमतुल्लाह अलैह किथे ने, दस मैनू शेखुपुरे दा शेखुल कुरान किथे वे, शेखुपुरे दा हाफिज अब्दुल्ला शेखुपुरी रहमतुल्लाह अलैह किथे ने। गल दूर ना जाए, तुहाडे इलाके दे अल्लाह जुल जलाल दी कसम बड़े मारूफ ते बड़े मशहूर मारूफ और बड़े प्यारे ते मिठे खतीब हजरत मौलाना मोहम्मद शरीफ इलाहाबादी रहमतुल्लाह अलैह किथे ने, मौलाना मोहम्मद शरीफ रहमतुल्लाह अलैह किथे ने, हजरत मौलाना इब्राहिम खातम कसूरी रहमतुल्लाह अलैह किथे ने। मैं दसना चाहना, नहीं मौत किसे नू छोड़ दीजिए। अल्लाह दी कसम इहो हस्तियां ने जदों बयान करिया करते सैकड़े नहीं हजारां दा मजमा होया करदा, अज वो भी नजर नहीं आ रहे। अल्लाह जुल जलाल दी कसम है, मैं तू भी एक वक्त आना है, दुनिया छोड़ के चले जाना है। क्यों नहीं मौत किसे नू छोड़ दीजिए, चुन चुन के कलियां तोड़ दीजिए, मुख प्यारियां वल्लों मोड़ दीजिए। पढ़ो ला इलाहा इल्लल्लाह। रख याद कबर दियां कंधां नूं, भुल ना जावी कफन दियां बंदां नूं। नौजवानों अल्लाह दा वास्ता जे तवज्जो करो, मैं तुहाडी याददाश्त लई तुहाडी ज़ौक नूं ताज़ा करन लई तुहानू याद दहानी वास्ते चंद बातां अर्ज कर रहा वां। अल्लाह जुल जलाल दी कसम कबर दियां कच्चियां कंधां और कफन दे बंद जेड़े कफन दे ऊपर उत्ते
तीन टाकियां हुंदियां ने, एक पैरां वाले पासे बंद बनिया जांदा है, एक लक वाले पासे बनिया जांदा है, एक कफन दा बंद सर वाले पासे बनिया जांदा है। लोग आउंदे ने बार बार आउंदे। हाँ जी, मास्टर रहमतुल्लाह कश्मीरी फौत हो गया है, लोग आए सर वाले पासियों बंद खोलिया, आंदे ने अल्लाह दी कसम चेहरा बड़ा प्यारा नजर आ रहा है, चेहरे ते बड़ियां रौनकां, बड़ा नूर नजर आ रहा है। सर वाला बंद बार बार खोलिया जांदा है, अपने भी वेंदे ने बेगाने भी वेंदे ने, अल्लाह दी कसम नाले रोंदे ने, नाले चेहरे दा दीदार ते ज़ियारतां हुंदियां ने। जनाजा जांदा है, लोग आंदे ने रुक जाओ आखिरी दीदार करा दियो, आखिरी ज़ियारत ते करा दियो। हुण इस प्यारे चेहरे ने मना मट्टी दे नीचे चला जाना है। अल्लाह वाले हो, यकीनन लोग आंदे ने हजरत मास्टर रहमतुल्लाह अलैह जदों कश्मीरी दुनिया तो गया, अल्लाह दी कसम सैकड़े लोग, बहुत बड़ा जनाजा, अक्सर उलमा दी जमात, तोलाबा, हाफिज़ कुरान ते कारियां दी बहुत बड़ी जमात नमाज़े जनाजा दे अंदर शिरकत वास्ते आई, नमाजी हजरात आए। यकीनन मेरा ते ईमान है अल्लाह पाक ने जरूर उन्होंने मुआफ कर दिता होना। दुआ करो अल्लाह मुआफ फरमाए। मैं दस रहा वा, रख याद कबर दिया कंधां नूं, भुल न जावी कफन दिया बंदां नूं, छड़ जाना ही जन फरजंदां नूं, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। हजरात बात दूर न चली जाए, मैं दस रहा सा, फरमाया कुल इन्नल मौतल्लज़ी तफिर्रून मिन्हु फइन्नहु मुलाकीकुम सुम्मा तुरद्दूना इला आलिमिल गैब वश्शहादा फयुनब्बिउकुम बिमा कुंतुम तामलून। मौत मुलाकात करके रहेगी, नहीं समझे? कुरान आंदा है ऐनमा तकूनु युदरिकुमुल मौत, नहीं ना समझे? कुरान आंदा कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका ज़ुल जलाल वल इकराम। हजरात कुरान की आंदा है, अल्लाह फरमाते ने मिनहा खलकनाकुम। हाय मेरे अल्लाह, कुरान ने बड़ी प्यारी बात समझाई है, मिनहा खलकनाकुम व फीहा नुईदुकुम व मिनहा नुखरिजुकुम तारतन उखरा। नौजवानों बाबे हो, ओ तुलाबा दी जमात गल सुनो, अल्लाह पाक ने मट्टी चू बनाया, एक वेला आना मैं तू मट्टी अंदर चले जाना है, फिर अल्लाह पाक दोबारा मट्टी चू जिंदा करनगे। अल्लाह दी कसम जेड़े चले जान मुड़ के आउंदे, बोलो जिन्हां हत्ती दफन कराइए मना मट्टी दे नीचे सोने खूबसूरत चेहरियां वालियां नो, अल्लाह दी कसम बहुत ज्यादा तकवे ते इल्म वालियां नो। हजरात कोई भी होए, अगर गुनहगार है तद भी, नेकोकार है तद भी, औरत है तद भी, बच्चा है तद भी, और जिन्हों हत्ती दफन करके आइए वो वापसी मुड़ के कदे नहीं आउंदा। कदे आउंदा बोलो? जेड़ा चला जाए मुड़ के नहीं आउंदा। कुरान आंदा है मट्टी विच जाना, अल्लाह पाक ने मट्टी चू पैदा कीता, मट्टी दे नीचे जाना ही, फिर अल्लाह पाक मट्टी चू दोबारा जिंदा करेगा। अल्लाह जुल जलाल, जिवें भाई बार बार कह रहे सन 4 महीने जेल दे अंदर, ये कोई परेशानी दे अयाम सन, अल्लाह पाक दी रहमत ना हट गए, पर खुदा दी कसम है लोगो, जेले गया बंदा एक ना एक दिन मोड़ आउंदा है, कबरी गया बंदा कदी नहीं आउंदा। क्यों जरा जी? जेल ले गया बंदा आ जान, एक ना एक दिन आ ही जाना है। जेड़ा जेले जावे एक ना एक दिन उन्हें आ ही जाना है। अल्लाह दी कसम ते जिन्हां दे जवान पुत्र कब्र अंदर चले गए, जिन्हां दे मापे कबरी गए, वो वापसी कदे नहीं आउणा। जेले गया आ जांदा है, कबरी जान वाला कदी नहीं आउंदा। हजरात फिर मैं तुहाडे शौक नूं ताज़ा कर दियां, गौर करना, तवज्जो फरमाना। अल्लाह पाक
پاک میری تساں باپ دی حاضری قبول فرمائے میں دس رہا سا مٹی دا کھلونا تو مٹی وچ جاویں گا ایک واری چلا گیوں مڑ کے نہ تو آویں گا جڑا چلا گیا مڑ کے ہوندا بول دے نہیں اتھے کدے جمعرات نو آئے نا جمعرات نو سوا مہینے بعد کدی نہیں آندا کوئی بھی نہیں آندا لگدا تسی پنجابی نہیں سمجھ دے سریکی سنانی پے گی تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تے مڑ کے کوئی نہیں آنا اسا روندیاں روندیاں رانا اسا روندیاں روندیاں رانا تے مڑ کے کوئی نہیں آنا تے مڑ کے کوئی نہیں آنا ہے تو راہگیر مسافر ہے تو راہگیر مسافر ٹر ونجنا ایک دن آخر آخر ہے ٹر جانا آخر ہے ٹر جانا تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تے مڑ کے کوئی نہیں آنا تو مٹی وچ رل ویسے بس یارانو بھول ویسے تو مٹی وچ رل ویسے تو مٹی وچ رل ویسے بس یارانو بھول ویسے تینو چھیتی ہے دفنانا تینو چھیتی ہے دفنانا تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تے مڑ کے کوئی نہیں آنا گلاں ساڈیاں یاد کرے سے جد مسجد وچ کدی آسے ہو گلاں میریاں یاد کرے سے جد محفل وچ کدی آسے تینو آکھے عتیق نمانا تینو آکھے اسماعیل نمانا تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا تے مڑ کے کوئی نہیں آنا ہو تینو لگ دے آپ نوئی سن تیری بانج کے قبر بنائی سن نویسن سمجھے دے کہنو آندے یعنی تیرے رشتہ دار اپنے تیرے رشتہ دار تینو نوحان گے اپنے رشتہ دار کفن پہنان گے خود قبر دی تیاری تو بعد دفن کر کے واپس آن گے ہو تینو لگ دے آپ نویسن تیری بانج کے قبر بنائی سن تینو لگ دے آپ نویسن تیری بانج کے قبر بنائی سن تینو چھیتی ہے چھڑیاں تینو چھیتی ہے دفنانا تیرا بندیاں قبر ٹکانا تیرا بندیاں قبر ٹکانا تے مڑ کے کوئی نہیں آنا ہے تو راہگیر مسافر ہے تو راہگیر مسافر ٹر ونجنا ایک دن آخر آخر ہے ٹر جانا تیرا بندیاں قبر ٹکانا حضرات جڑا ایک بری چلا جائے مڑ کے واپس نہیں جے آؤندا اپنے ہتھاں نال جنوں دفن کر دے ہو اپنے ہتھاں نال غسل دین دے ہو اے سنو بات دور نہ چلی جائے وہ واپسی کدے نہیں آؤندا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر دے کولے کان والا آیا آکے آندہ گل ذرا دھیان نہ سنیا جے آکے آندہ سونیا محبوبہ تواڈی چاچی فوت ہو گئی ہے تواڈی چاچی اماں فوت ہوئی ہے سونیا تواڈی چاچی سیدنا مولا علی پاک دی ماں فوت ہو گئی ہے رضی اللہ تعالیٰ عنہ اندہ نامی فاطمہ بنت اسد سب کو رضی اللہ تعالیٰ عنہ مولا علی
پاک دی ماں دا نام فاطمہ ہے، اے میرے نبی دی چاچی ہے، ان دا نام فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ، تے علی پاک دی بیوی میرے پاک پیغمبر دی ایک بیٹی ہے جن دا نام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، ایک میرے نبی دی دادی ہے ان دا نام بھی فاطمہ ہے۔ اے سنو ذرا دھیان نال، آکے آندہ سونیا محبوبہ مولا علی پاک دی ماں فوت ہو گئی ہے رضی اللہ، کہو رضی اللہ، اچھی کہو، خدا دی قسم علی پاک دے پیران دی خاک ساڑی اکھان دا ظلم ہے۔ اہل بیت نہ پیار کرنے والے ہو، رب ذوالجلال دی قسم اہل بیت دا محبت تے پیار ایمان دا حصہ ہے، اہل بیت دے پیران دی خاک ساڑی اکھان دا ظلم ہے۔ حضرت علی پاک صاحب کو رضی اللہ، بولو رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرات پھر تھوڑا ذوق تازہ کر دیا، کڈا سونا لگدا ہے نام علی دا، بابیانو آنکھ میں غلام علی دا، رضی اللہ تعالیٰ نے کڈا سونا لگدا ہے نام علی دا، منڈیانو آنکھ میں غلام علی دا، بھنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، مسجد نبی دا ویکھ لے منظر، مسجد نبی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں ہے در، صدیق دسدا ہے امام علی دا۔ نعرہ تکبیر، آواز بلند ذرا، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، عظمت صحابہ، قاضی اسلام حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب، صدیق دسدا ہے رضی اللہ تعالیٰ، صدیق دسدا ہے امام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، بھنگی کی جانے مقام علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، عثمان پیارے نو جو مندا نہیں، عثمان پیارے نو جڑا نہیں مندا، دشمن یارو او پکا امن دا، امیر المومنین ہے عثمان علی دا، امیر المومنین ہے صدیق علی دا، امیر المومنین ہے فاروق علی دا، امیر المومنین ہے عثمان علی دا، کڈا سونا لگدا ہے نام علی دا، رضی اللہ تعالیٰ۔ سنو ذرا دھیان نال، میرے آقا نو علی پاک نہ کنا پیار، علی پاک دی والدہ نہ کتنا آقا احترام تے محبت کر دینے، آکے آندہ ہے آن والا آندہ سنیا، علی پاک دی ماں فوت ہو گئی ہے، تواڈی چاچی فوت ہو گئی ہے، نوجوانوں تے بابے ہو اللہ دا واسطہ جے گل سنو، میرے آقا اٹھ کے علی پاک دے کرنو در پہ، سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک پیغمبر دی چاچی ہے، آقا کرے آئے ویندے نے لاش پئیے، میت پئیے، اوپر چادر دی دی گئی ہے، آقا چاچی دے قریب آئے، سرانے کھڑ گئے، صحابہ بیان کر دینے، جگان دے پیر چاچی دے سرانے کھڑ گئے، اکھاں چوہاں سو جاری نے، میرے آقا اکھاں چوہاں سو جاری نے، آسمان دی طرف نظرہ مار کے آندے نے، اللہ اے میری چاچی میری ماں دی منند سی، ربا اے میری ماں ہے، عرشاں والے خالقہ میں تیرا نبی دعا کرنا وا میری چاچی اماں نو معاف کر دے، اللہ میری چاچی ماں نو معاف کر دے، ربا ان دے درجات بلند کر دے، اللہ انو معاف کر دے۔ صحابہ بیان کر دے نے، نبی پاک روئی جاندے نے، نالے دعاواں کری جاندے نے، روندیاں روندیاں میرے آقا نے فرمایا عمر بن خطاب کتھے نے رضی اللہ تعالیٰ عنہ، عمر دوڑ کے جلدی نہ قریب آئے، آقا فرماندے نے اسامہ بن زید کتھے نے، وہ بھی قریب آئے، آقا فرماندے نے ابو ایوب انصاری کتھے وے، رضی اللہ تعالیٰ نے، تینوں صحابی آئے،
میرے آقا فرماندے نے عمر اسامہ تے ابو ایوب نو نال لے جاؤ جنت البقیع دی اندر لحد والی قبر میری چاچی واسطے لحد والی قبر جا کے تیار کرو. حضرات گل سنیا جو میرے پاک پیغمبر نے صحابہ نو آرڈر دیتا ہے اے صحابی تین ہی غلام میرے آقا دے تردیاں جنت البقیع دی اندر گئے نے جا کے لحد والی قبر تیار کرنی شروع کر دیتی. ادھر کی ہے آقا فرماندے نے بی بی ہو خواتین اسلام نو کیا میرے آقا نے فرمایا نی بی بی ہو میری چاچی اماں نو غسل دیو اینو چنگی طرح غسل دے آجے اے میری چاچی ہے میری ماں دی منندے انہیں میرے نال بڑا حسن سلوک کیتا ہے میری چاچی نو چنگی طرح غسل دے آجے 3 مرتبہ پانی بہایا جے. روایات اندر آندا ہے ایک پانی دا ٹپ لے آندا گیا جے دے اندر کافور تے خوشبو جے دے اندر ملی ہوئی ہے میرے آقا نے اپنے ہتھاں دے نال او پانی دا ٹپ چکیا امام کائنات نے اپنی چاچی دے جسم دے اتے بہا دیتا ہے. ادھر بیبیاں نو کیا غسل دیو تے کفن پہناؤ. میرے آقا جان لگے نا اپنا کرتا اتاریا الہ باد دیو باسیو اللہ دا واسطہ جے میں گل مکان لگا ہوں دھیان نہ سنو میرے پاک پیغمبر اپنا کرتا اتار دینے اپنا کمیز اتار کے بیبیاں نو دیتا. خواتین نو کیا نی بیبیو میری چاچی نو غسل دے کے کفن دیو تو اے میرا کرتا پہنا دے آجے میرا کمیز میری چاچی نو پہنا دے آجے. صحابہ تعجب کر دینے ہائے اللہ اس بی بی دا کتنا مقام ہے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم کتے رو رو کے دعاواں پہ کر دینے کتے کرتا کمیز اپنی چاچی لئی دے رہے نے. حضرات گل سنیا جے مقام تے چاچی دا بھی بڑا ہے نالے اللہ دے نبی نے صحابہ نو کیا خود جا کے قبر تیار کرو. آقا کرتا اتار کے دین دینے روندیاں امام کائنات قبرستان گئے عمر لحد تیار کر رہے رضی اللہ تعالی. آقا قبر دے کول کھڑ کے آندے نے عمر پیاریا ویر عمر اللہ دا واسطہ ہی ذرا باہر نکل کے آ جا میں اپنی چاچی دی قبر والی لحد نو خود محمد اپنے ہتھاں نال تیار کرنا جاندا ہے. میرے آقا خود قبر دی اندر اترے سیدنا فاروق اعظم باہر نکل آئے نے صحابہ ویندے نے پہ جگاں دے پیر قبر اندر اترے لحد والی مٹی میرے پاک پیغمبر نے ٹھیک موڑ دیو باسیو الہ باد دیو باسیو. میرے آقا نے لحد والی مٹی نو خود اپنے ہتھاں نال باہر کڈیا لحد نو مکمل تیار کیتا. ایک قبر میرے پاک پیغمبر دی چاچی فاطمہ بنت اسد دی قبر ہے مولا علی پاک دی ماں دی قبر ہے. سنو ذرا دھیان نال آقا قبر والی لحد والی مٹی نو صاف کر دینے مٹی باہر کڈ کے میرے آقا لحد اندر لیٹ گئے. الہ باد دیو باسیو میں پیدل خبر چھڈن نہیں آیا اللہ ذوالجلال دی قسم ہے شریعت اوراق تے لکھے آئے میں ذمہ داری نال گل کر رہا ہوں. آقا قبر اندر لیٹ جاندے نے انج لیٹ کے میرے آقا نالے روئی جاندے نے نالے آندے نے عرشاں والے اے قبر میری چاچی ماں دی قبر ہے ربا میں تیرا نبی رو رو کے دعاواں کرنا وا اس قبر نو میری چاچی دی قبر نو تحت نگاہ وسیع تے کھلیاں کر دے اللہ اس قبر نو جنت دا باغ بنا دے. کیوں میرے آقا دعا کر دے نے جگاں دے پیر نو پتا ہے آخرت دیاں مشکل کاٹیاں وچوں سب نالوں اوکھی کاٹی قبر دیے جیڑا قبر اندر پھس گیا سمجھو تباہ و برباد ہو گیا. جیڑا قبر اندر کامیاب ہو جاندا ہے اللہ پاک آخرت نو کامیابیاں دے کے انہوں جنت دا وارث بنا دیندے نے. میرے آقا روئی جاندے نے اے ساریاں محنتاں کوشاں کا کر دینے پہ کہ چاچی قبر دے امتحان اندر کامیاب ہو جائے. میرے آقا رو کے آندے نے ربا میں
میں تیرا محمد دعا کرنا وا میری چاچی دی قبر نو جنت دا باغ بنا دے اس قبر نو کھلیاں کر دے آقا روندیاں روندیاں صحابہ منظر ویندے نے نبی پاک کدی کرتا اتار کے دیندے نے کدی سرانے رو رو کے دعاواں کر دینے کدی قبر دی مٹی صاف کری جاندے نے کدی لیٹ کے دعاواں کر دینے پہ انجتے کدی ہویا ہی نہیں جویں جگاں دے پیر کر دینے پہ صحابہ پریشان نے حضرات گل سنو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم قبر اندر اتر کے دعا کرن لیٹ کے کوئی معمولی گل نہیں آقا قبر دی اندر آقا دی پوری زندگی دا مطالعہ کرو علماء تشریف فرمانے جگاں دے پیر دی پوری زندگی ویکھو میرے آقا پوری زندگی دی اندر 5 ایسیاں قبرانے الہباد دیو باسیو 5 ایسیاں قبرانے میرے پاک پیغمبر دفنان تو پہلا خود قبر اندر اترے نے انہاں 5 قبراں چو 3 عورتاں دیاں قبراں 2 مرداں دیاں قبرانے 3 عورتاں وچوں پہلی قبر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفادار تے غمخوار بیوی سیدہ اماں خدیجہ رضی اللہ تعالی عنہا دی اے فاطمہ دی امائیں حضرات ام المومنین سیدہ خدیجہ جدو فوت ہوئیں میرے آقا قبر اندر اترے مٹی بھی صاف کی تھی قبر اندر خدیجہ لی دعا بھی کی تھی پہلی قبر حضرت خدیجہ دی رضی اللہ تعالی اور دوسری عورت سنو تیان نال اے امی عائشہ دی مائیں ام رمان رضی اللہ تعالیٰ نے میرے آقا علیہ السلام دی ساس لگ دیئے عائشہ دی مائیں ابو بکر صدیق دی بیوی رضی اللہ تعالیٰ نے حضرت ماں جی ام رمان جدو فوت ہوئیاں آقا ام رمان دی قبر اندر خود پہلا داخل ہوئے اوتھے لاہد والی مٹی بھی صاف کی تھی میرے پاک پیغمبر نے رو رو کے دعا کی تھی سنو تیان نال تیسری عورت اے علی پاک دی ماں میرے آقا دی جاجی ہے فاطمہ بنت اسد سنو تیان نال ایک خدیجہ اے سیدہ فاطمہ دی ماں رضی اللہ تعالیٰ نا ایک عائشہ دی ماں ام رمان ایک مولا علی پاک دی ماں سیدہ فاطمہ بنت اسد آقا قبر دی مٹی بھی خود صاف کر دینے لیٹ کے رو رو کے دعاواں پہ کر دینے میرے آقا حضرات گل سنیا جے 3 عورتاں دیاں قبراں تے 2 مرداں دیاں قبراں نے جنہاں دے اندر آقا اترے 2 مرداں دے وچوں ایک میرے آقا دا اپنا ہی بیٹا بچہ ہے حضرت خدیجہ دے بطن وچوں آقا دا بیٹا جدوں فوت ہویا میرے آقا اس بیٹے دی قبر اندر خود اترے نے اپنے ہتھاں نال میت نو پتر دی میت نو قبر دے اندر اتاریا مورخین آندے نے 3 عورتاں تے 2 مرد 2 مرداں چو ایک نبی پاک دا بیٹا ہے ایک نبی پاک دا صحابی ہے جنو عبداللہ ذوالبجادین کے اجاندہ رضی اللہ تعالیٰ عبداللہ کونی مکے دے اندر رہا ہے شہد کلمہ میرے مصطفیٰ دا پڑھیا اندہ نام عبدالعزہ ہے ایک دن چاچے نو آندہ چاچا میں جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لے آئی چاچا زندگی دا وشا نہیں تیرا بڑا انتظار کیتا ہے تیرے پتہ نہیں مقدر نصیب اندر نہیں میں نبی پاک دا کلمہ پڑھے میں مدینے جانا جانا چاچا آندہ عبدالعزہ سارا مال کھولوانگا سارا کچھ ایتھے چھڑ جا پھر نکل جا تے جدو عبدالعزہ رات دا ٹیم میں چلن لگا نا چاچا آندہ عبدالعزہ اوہ وڈیاں غیرتاں والیا جسم تے جڑے کپڑے پائے نہیں اے کپڑے بھی تے میری کمائی دینے اے کپڑے بھی اتار کے دے جا عبدالعزہ نے کپڑے اتار دیتے نے چاچے نے ننگیاں کر کے کروں کٹ دیتا ہے مادر ذات برہنا سارے کپڑے لو آلے عبدالعزہ روندیاں باہر نکلے اپنی ماں دے دروازے تے گئے ادھی رات دا ویلے اماں نی اماں آوازاں ماری جان دینے
نے امی آندی وے عبدل عزا پتر خیریے ادھی رات دا ویلا کی گل دروازہ بند باہر دیوار دی اوٹ نال پہ گئے آندے نے امی باہر نہ آئی میری گل سن لے چاچے نے کروں کٹ دیتا ہے تے جسم تو کپڑے بھی لوہا لینے ماں دیے وے عبدل عزا گل کی بنی ہے عبدل عزا آندہ ہے اماں میں محمد پاک دا کلمہ پڑھے آئے صلی اللہ علیہ وسلم میں مدینے جانا چاہنا چاچے نے مال بھی کھولے آئے کپڑے بھی لو آلے نے دے مان دیئے میرے بوئے تے کی لینا ہے نس جا میرے بوئے تو چلا جائے تھے کی لینا ہے عبدل عزا رو کے اندے نی امی اللہ دی قسم میں جائداداں دے مطالبے نہیں لے کے آیا میں دولتاں دے مطالبے کرنی آیا نی امی اللہ دا واسطہ ایک کپڑیاں دا جوڑا دے دے جیڑا میں زیب تن کر لوں میں مدینے دا راہی بننا جانا ہوں ماں دیئے کپڑے تے کوئی نہیں پتر تر لے کری جاندہ ہے ماں نے ایک پرانا جیا ٹاٹ رینج دیوار دے اتو شٹیا پرانی جی بوری شٹی عبدل عزا نے دو ٹوٹے کر لے ایک لک نال بنیا ایک کندیاں تے رکھیا مدینے دا راہی بن جاندہ ہے لمبا پینڈا تے کر دیاں جدو پہنچیا تے رات دا ٹیم سردی دا موسم سردی دیاں ٹھٹھر دیاں راتاں نے عبدل عزا مدینے چلا گیا صبح فجر دا ٹیم امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم مدینے ہو میرے آقا جدو کروں نکلے مدینہ شہر کروں نکلے آقا فجر ٹائم مسجد نبی اندر آئے ساتھیاں دن سونیاں کوئی راہی کوئی مسافر رات دا ٹائم کوئی راہی مسافر آیا ہے میرے آقا فرمان دینے بلاؤ کتے وے عبدل عزا میرے آقا دے قریب آئے آقا فرمان دینے کون ہے تو ویرا تیرا نا کیے کتھوں آیا ہے تے رو کے اندھا سونیاں میرا نام عبدل عزا ہے تے مکہ ہو آیا ہو سونے مکہ ہو آیا ہوا میرا نام عبدل عزا ہے سونے محبوبہ تو آڈا کلمہ پڑے ہے چاچے نے کروں کٹ دیتا ہے مال بھی کھولے ہے جسم دے کپڑے بھی لوہا لینے تے میرے آقا نے پڑے آسینے لایا فرمایا آئے جے ایک گالے آج تو بعد تو عبدل عزا نہیں آج تو بعد عبداللہ بن گیا ہے رضی اللہ تعالیٰ نے اے عبداللہ فجر دیاں سنتا لوگ پڑھتے ہیں ذرا اچھی اچھی قرآن دی تلاوت کری جاندہ ہے عمر آندے نے عبداللہ قرآن ہولی پڑھیا کر لوگ سنتا پڑھتے ہیں خلل پیدا ہوندہ ہے میرے آقا تشریف لے کے آئے عبداللہ پریشان ہو گئے آقا فرمان دے نے عمر عبداللہ نو نہ روک اے اچھی پڑھ دے تد بھی ٹھیک ہے آستہ پڑھ دے تد بھی ٹھیک ہے قرآن بدلے تے سب کچھ چھڑ آیا ہے آقا نو اتنا پیار جدو فوت ہویا رب ذوالجلال دی قسم ہے میرے آقا دی قبر اندر خود اترے لحد والی مٹی بھی صاف کر دینے آقا لیٹ کے دعا بھی کر دینے بعد پھر دور نکل گئی اے دو مرد تے تین عورتاں پانچ ایسیاں قبرانے کہ میرے پاک پیغمبر قبران دے اندر خود اترے نے حضرات گل سنو جدو سیدہ فاطمہ بنت اسد قبر اندر لیٹ کے دعا کی تھی آقا باہر نکلے جنازے دا ٹائم ہو گیا جگاں دے پیر نے جنازہ بھی خود پڑھایا ہے تے پھر منا مٹی دے نیچے دفن کر کے مٹی میرے آقا نے پائی قبر تے ہاتھ پھیری جاندے نے تے روئی جاندے نے صحابی بول کے آندے نے سونیا آج عجیب جیاں گلاں ویکھیاں نے آج بڑے روئے ہو آج تساں کرتا بھی دیتا کفن دے طور تے پانی بھی بہایا قبر دی لاحد بھی صاف کی تھی جنازہ بھی خود پڑھایا جے اجے بھی رو رو کے دعاواں کری جاندے ہو میرے آقا فرمان دے نے قبر حشر دے معاملات بڑے اوکھے نے اوے الہ باد دیو باسیو گل مک گئی میرے آقا رو کے کہہ رہے نے قبر دے امتحان بڑے ہی اوکھے تے مشکل ترین نے اے سارے کام میں اس واسطے کر رہے ہیں کہ میری چاچی نو اللہ پاک قبر دے امتحان اندر کامیابی دے دے تے نالے جگاں دے پیران دے نے سنو ساتھیو میرے چچا ابو طالب تو بعد
میرے چچا ابو طالب تو بعد پوری مخلوق اندر اللہ دی قسم میری چاچی نے سب تو زیادہ میرے نہ حسن سلوک کیتا ہے. اے سنو ذرا غور نال حضرات میں دس رہا ہوں پھر ایتھے تہاڈا ذوق بھی تازہ ہو جائے. غور کرنا توجہ فرمانا. ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی. ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی. ہو کے چپ چاپ بواں اکھیاں دا میں ٹونا ہے بہ کے میرے کول پھر ساریاں نے رونا ہے. مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا ہے مکے جدوں سا تیرے مٹی دا تو ہونا ہے بہ کے تیرے گول پھر سارے نے رونا ہے. گھر گھر گلاں تیری موت دیاں ہونیاں گھر گھر گلاں میری موت دیاں ہونیاں ویکھ ویکھ اکھاں مینوں سب دیاں رونیاں کفن دے وچ مکھ اپنا لکونا ہے بہ کے میرے گول پھر ساریاں نے رونا ہے. واری واری لوکاں مینوں کندیاں تے چکنا اس ویلے گھر پھر رکھ بھی نہیں سکنا کنا بھی بچے آخر مٹی تھلے آنا ہے بہ کے میرے کول بہ کے تیرے کول پھر ساریاں نے رونا ہے. بل تؤثرون الحیات الدنیا والآخرۃ خیر وابقا. اور نوجوانوں اپنی من مرضیاں کرنے والوں جدو جانا ہی جانا ہے پھر لڑائیاں کا دے جھگڑے کا دے جدوں ایتھے رہنا ہی نہیں پھر من مرضیاں کا دیاں لڑائیاں تے جھگڑے کا دے. رب ذوالجلال دی قسم ایتھے رہنا نہیں دنیا عارضی ہے. ایتھے نوجوان نے موبائل پھڑے آئے موبائل فون پھڑے آئے تے 100-150 انڈیا دی گنجری دا گانا اللہ میری توبہ کدے اس چوک اندر سندا ہے کدے اس چوک اندر سندا ہے. رب ذوالجلال دی قسم اوے نوجواناں جنہاں چوکاں اندر کھڑ کے اپنی من مرضیاں کرنا ہے اینا چوکاں دے اندر اللہ پاک دا دل دکھانا ہے. جنہاں چوکاں اندر بے حیائی بے غیرتی دے پاڑ ادا کرنا ہے غیر مارم بیبیاں تے عورتاں دے پیچھے دوڑنا ہے. جنہاں چوکاں دے اندر موسیقی تے گانے تے جوئے تے شراباں اوے اپنی من مرضیاں کر کے ٹائم ضائع کرنا ہے. رب ذوالجلال دی قسم ایک وقت آئے گا انہاں گلیاں چوں تیرا جنازہ بھی گزر کے جائے گا. جنہاں گلیاں اپنی من مرضیاں کری جانا ہے انہاں گلیاں اندروں تیرا جنازہ گزرے گا. ایتھے ہی بس نہیں اللہ دی قسم ساڈے منڈے کالج تے یونیورسٹی جا رہے نے کان دے اندر لپیاں لگیاں نے گانے سندے جا رہے نے انہاں دے موبائل دی ٹیون بھی میوزک انہاں دے کان دے اندر لپیاں بھی میوزک والیاں تے فائل گتا ہاتھ اندر پکڑے آئے فائل تے گتا ہاتھ اندر پکڑے آئے. اللہ میری توبہ انڈیا دی کنجری دی تصویر لگی ہے. ایتھے ہی بس نہیں میری تیری بہو بیٹیاں بہنا میریاں تیریاں بہنا تے بہو بیٹیاں کالج جا رہیاں نے انہاں دے کناں اندر بھی لپیاں لگیاں نے میوزک سندیاں جا رہیاں نے فائل گتا ہاتھ اندر پکڑے آئے اتے پاکستانی کرکٹ دے کھلاڑی دی تصویر لگی ہے یا کسے انڈیا دے کنجر دی تصویر لگی ہے. اللہ
میری توبہ اور میرے او ویرو بزرگو کدی قبراں باہر نکل کے قبراں تے چاہتیاں بھی ماریا کرو ویکھیا کرو کادیاں قبراں نے نیچے کون ہے شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ بڑی پیاری گل آندے نے فرمایا کردے سن قبراں دے ٹیر اچیرے نے ایک دو منٹاں اندر گل ختم کراں بلکہ انج کرو صرف پونے 2 منٹ لی اپنے دماغ نو میری زبان دی نوک نال جوڑو میں گل مکا دیاں قبراں دے ٹیر اچیرے نے دس تھلے بس دے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے دو جگ دا بسیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ اکوئی پھیرا آئے بچے روندے اپنی ماواں نو ماواں دیاں ٹھنڈیاں چھاواں نو اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرا کنڈ خالی باپ سران دے تاج نے ہندے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا اوے ماواں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے دیگر ویلا شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نیاں دے محمد بخشا تے موت جنانو لے جائے میں دس رہا سا وہ بچے روندے اپنی ماوانو ادھر جناب پتر رو رہے ہیں بچیاں رو رہی ہیں اللہ دی قسم جان والی ایک لمحے واسطے نہیں روک سکتی جان والی ایک منٹ واسطے نہیں روک سکتی کتے باپ جا رہے ہیں پتر رو رہے ہیں کتے ماں جا رہی ہے پتر رو رہے ہیں اللہ ذوالجلال دی قسم اسے نقشے نو شیخ القرآن نے بڑے پیارے انداز اندر سمجھان دی کوشش کی تھی ہے بچے روندے اپنی ماوانو ماوان دیاں ٹھنڈیاں چھاوانو او بچے روندے اپنی ماوانو ماوان دیاں ٹھنڈیاں چھاوانو نہیں رہنا محل منارانے نہیں رہنا محل منارانے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھیرا آئی اے سنو تیان نال ایتھو کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی ایتھو کلے ہو گئے جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی کئیاں ہتھی پتر توڑے نی اے اجڑیاں دا ویڑائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ کوئی پھیرا آئے گل مکا دیاں ان الفاظ تے میری گل مک گئی حضرات گل سنو جدوں آخری آوے شا اللہ اساں کہیے لا الہ الا اللہ
جدوں آخری آوے سا اللہ میں کہاں لا الہ الا اللہ میری لگی توڑ نبھا اللہ مینوں فقط سہارا تیرا اے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ وچ اکو پھیرا اے گلاں نہیں مکدیاں رات ٹائم کافی ہو چکے ہیں اللہ پاک میری تو احباب دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے جب تک زندہ رکھی دین اسلام تے جد موت ہے پختہ ایمان تے آخر وقت کلمہ شہاد نصیب فرمائے اللہ زندگی دی انشاءاللہ پھر کسی دے موقع دے گفتگو ہوئے گی اللہ پاک مولانا ماسٹر رحمت اللہ کشمیری نو کروٹ کروٹ جنت الفردوس اور اعلی مقام عطا فرمائے جی تے کردہ سی تواڈے نال اور بھی گلاں کریے لیکن گھنٹے نال اوپر ٹائم ہو گیا انشاءاللہ باقی باتاں پھر کسی موقع تے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین دعا کرو بعض لوگ کہتے ہیں کہ سورہ یاسین کی تلاوت روزانہ نہیں کرنی چاہیے ایک سوال ہے بھئی اس کی کیا وجہ ہے روزانہ سورہ یاسین کی کیوں نہیں کرنی چاہیے تھی کیوں شاید کہتے ہیں منع قبرستان دے اندر روزانہ نہیں تلاوت کرنی ہاں یہ بھی ہو سکتا ہے نا کئی سورہ یاسین جا کے قبرستان پڑھ دینے قبرستان جا کے نہیں پڑھنی چاہیے دی تے جدو بندہ فوت ہو جو مردے دے کول بے کے میت دے پڑھ دینے یہ باتاں قرآن و سنت تو ثابت نہیں وگرنہ مسجد اندر بیٹھ کے کرو گھر بے کے تلاوت کرو رستے کرو کوئی عرض نہیں جتنے مرضی تلاوت کر سکتے ہو قبرستان اللہ دے نبی نے نماز اور تلاوت قرآن تو منع فرمایا اسی طرح اللہ پاک عمل دی توفیق نصیب فرمائے تے سورہ یاسین روزانہ پڑھو قرآن بابرکت مقام ہے ان دی بڑی عظمتاں تے شاناں نے سورہ یاسین پڑھن دے بڑے بہت زیادہ فائدے پھر گل لمبی ہو جائے گی اللہ پاک سانو پورے قرآن پاک نہ محبت اور پورے قرآن پاک دی تلاوت کرن دی توفیق عطا فرمائے بعض ایسیاں صورتاں بعض ایسے مقام نے جنہاں دے اللہ دے نبی نے مختلف مقام تے مختلف فائدے تے مختلف انہاں دی شاناں تے عظمتاں دسیاں نے سورہ یاسین تو علاوہ کوئی بھی سورت تلاوت کرو گھر بیٹھ کے سفر تے کوئی عرض نہیں قبرستان نہیں تلاوت کر سکتے جی آپ جی 11 جنوری بروز سوموار بعد نماز عشاء چونیہ مرکز دے اندر بہت بڑا پروگرام ہو رہا ہے خطیب پاکستان شیر پنجاب اہل حدیثاں دے نواب مولانا منظور احمد صاحب گجرانوالا خطاب فرمان گے تے حافظ مشکا شریف حافظ الحدیث مناظر اسلام حضرت مولانا حافظ محمد اکبر اسد صاحب حضرت علامہ پروفیسر عبید الرحمن محسن صاحب خطاب فرمان گے تے مولانا سلمان تبانی دی اتھے ناتا ہوں نظمہ ہوں گی حمد و نعت ہیں جی ہاں سلمان تبانی صاحب اتھے نہر پائے گا انشاءاللہ سلمان تبانی صاحب کے ربانی صاحب اور ادھر تبانی صاحب بیٹھنے ادھر ربانی صاحب بیٹھنے میں نے تو دونوں ایک کوئی نظر آ رہے ہیں اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے سلمان ربانی صاحب انہاں دا بھی نال حمد و نعت انہاں دا بھی بیان ہوئے گا تمام دوست صاحب آپ شرکت کرنا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی قیوم برحمتک استغیث عذاب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک وشفاء لا غادر سقم اے میرے اللہ بیماران شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما پریشان بندیاں دی پریشانیاں دور فرما الہ العالمین تنگ دست بندیاں دی تنگ دستیاں دور فرما اس مرکز و مسجد نو قیامت تک آباد فرما یا اللہ شیخ مولانا حافظ عتیق الرحمن تبانی صاحب انہاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما یا اللہ حافظ عتیق الرحمن صاحب دے والد محترم حافظ رحمت اللہ کشمیری صاحب جتھے لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما بابا جی کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام نصیب فرما ارشاد شاہ جب تک سانو زندہ رکھیں دین اسلام تجد موت ہے دین اسلام تے خاتمہ بالایمان فرما اے میرے اللہ خاتمہ بالایمان فرما ارشاد شاہ جڑے دوست احباب بے اولاد نے انہوں نے نیک سالے بیٹیاں اور بیٹے عطا فرما جنہاں دی اولاد ہے وے ماں باپ دا تابعدار اور خدمت گزار بنا اے میرے اللہ محترم بھائی حافظ عثمان فیصل صاحب محترم بھائی مدنی صاحب اور دیگر دوست احباب سلمان ربانی صاحب عتیق الرحمن تبانی صاحب حافظ احسان الہی ظہیر صاحب قاری امجد جوید
دیگر علماء طلباء جتنے آئے نے سب نہ تے راضی ہو جا. ساڑھے ایک بھائی نے چودھری ندیم صاحب بے اولاد نے دعا کرو اللہ پاک نیک سہل نرینہ اولاد دے. اور دیگر میری بہنہ میرے بھائی جنہیں اولاد جیسی نعمت و مرحوم نے اللہ پاک سہل بیٹیاں اور بیٹی عطا فرمائے. آمین اچھی کو. اے میرے اللہ ساڑھے ملک پاکستان امن و سکون دا گہوارہ بنا دے. ساڑھے ملک پاکستان وطنی عزیز نو امن و سکون دا گہوارہ بنا. ساڑھی پاک فوج پاک آرمی دی حفاظت فرما. آرمی دے جوانہ دی حفاظت فرما. رب ارحمہما کما ربیانی صغیرا. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. وصلی اللہ تعالی خیر خلق محمد و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.